الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین کرام، سننے والی ماؤں معززات بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی دے۔ معزز سامعین کرام، آج دا عظیم الشان خطبہ جمعہ المبارک رمضان المبارک دا الوداعی جمعہ، دعا کرو اللہ جتنے آئے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اور اللہ ذریعہ نجات بنا دیں۔ اللہ سانو اس رمضان دے اندر جو جو عبادات کی دیں اللہ اپنی رحمت دے نال انہاں عبادات نو قبول فرما۔ اللہ سی صحیح معنی اندر تیرے رمضان مہینے دی قدر نہیں کر سکے، اللہ سانو ساریاں نو معاف فرما۔ اللہ جڑے دن باقی رہ گئے نے اللہ صحیح معنی دے اندر اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما۔ حضرات عظیم الشان آج دا خطبہ جمعہ الوداع تے دعا کرو اللہ جتنے آئے نے اللہ سب دان اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائی اور اللہ جو جو نیک تمنا و خواہشات لے کے آئے نے اللہ سب دیاں پوریاں فرما۔ خیام صاحب ذرا 5 نمبر پکھا بند کر دے۔
آؤ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں بات دسنی ہے کہ رمضان المبارک دا جڑا اسی مہینہ گزاریا ہے یہ اندر جو جو نیک عبادات اللہ پاک دیاں کیتیاں نے، جو قرآن پڑھیا، جو قیام کیتے نے، جو سیام کیتے نے، اے اللہ پاک نے اس طرح قیام دے بدلے انہاں عبادات دے بدلے اللہ کل قیامت دا دن ہوئے گا اپنے بندیاں نو اللہ اپنی نعمتاں والی جنت دے داخلے نصیب فرمائے گا۔ دعا کرو اللہ سانو سارے نو اپنی جنت دے داخلے نصیب فرمائے۔ اور او بندہ کتنا خوش نصیب ہوئے گا کہ جنوں جنت بھی ملے اور جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی ملے، جنوں مصطفیٰ دی رفاقت مل جائے، اس بندے دی عظمت اور شان دے کیا کہنے۔ آپ ایک نا دنیا دے اوپر رہ کے اگر کوئی بندہ مکان لیندہ ہے، ہر بندے دی یہ خواہش ہوندی ہے کہ منو جڑا ہمسایہ ہے او اچھا مل جائے، منو جڑا نال دا پڑوسی ہے او اچھا مل جائے۔ تے جنت دے اندر جنوں مصطفیٰ دا ساتھ مل جائے گا، اس ساتھ ورگا ساتھ بھی کوئی نہیں، اس پڑوسی ورگا پڑوسی بھی کوئی نہیں۔ تو آئیے پھر آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ میں ایسے عمال دسنے نے کہ جڑے عمال کرن دی وجہ تو اللہ پاک انسان نو جنت بھی عطا فرمان گے اور جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی نصیب فرمان گے۔ کیوں جی لینا نا انشاءاللہ سارے نے ساتھ اللہ جنہ عملان دی وجہ تو اپنے مصطفیٰ دا ساتھ جنت دے اندر نصیب کرنا ہے۔ اللہ دنیا تے رہ کے سانو اونا عملان دے اوپر عمل کرن دی توفیق عطا فرما۔ اچھی ساری کبو ذرا آمین۔ اللہ سانو جنت دے اندر مصطفیٰ دا ساتھ نصیب فرما۔ اللہ قیامت دیاں سختیاں تو بچا کے مصطفیٰ دے ہتھوں حوض کوثر نصیب فرما۔ آئیے ذرا انشاءاللہ غور کرنا، توجہ فرمانا۔ ہاؤ نظر عزیزان من مسلمان اور کرنا چاہ رہے ہیں میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے۔ میرے رب کریم نے فرمایا اے کملی والیا میری سونیاں محبوبا انہاں لوگاں نو اعلان فرما دے پاؤ۔ اللہ کریم فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَحَسُنَ أُولَٰئِكَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ اللہ کریم فرماندے نے جڑے آ دنیا تے رہ کے اللہ اور دے رسول دی اطاعت فرما برداریاں کرن والے اپنی مرضیاں نہیں کر دے بلکہ اپنی زندگی نو اپنے اللہ تے اپنے رسول دی تابعداریاں دے اندر گزار دینے نہ او بندے جڑے دنیا تے رہ گئے اگر خوشی آوے تے اللہ تے دے رسول دے مطابق گزار دینے، اگر غمی آوے تے اللہ تے دے رسول دے مطابق اپنی غمیاں نو گزارن والے اپنے لیل و نہار اللہ تے دے رسول دے حکم دے مطابق گزارن والے او جنہ دے دن بھی اللہ تے دے رسول دی اطاعت دے فرما برداری اندر گزر دینے۔ اللہ کریم فرماندے نے او کئی بندے جڑا کل قیامت دا دن ہوئے گا اسی انہاں نو انعام یافتہ بندیاں دے نال کھڑا کر دیواں گے او جڑے دنیا تے رہ کے اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری کرن والے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اسی انہاں نو نبیاں دے نال کھڑا کر دیواں گے، اسی انہاں نو شہداء دے نال کھڑا کر دیواں گے، اسی انہاں نو صلحاء دے نال کھڑا کر دیواں گے، اسی انہاں بندیاں نو صدیقین دے نال کھڑا کر دیواں گے۔ اللہ کریم فرماتے ہیں اسی انہاں نو نبی پاک دا ساتھ نصیب فرما دیواں گے۔ تو آؤ پھر ذرا مسلمانوں اپنی زندگیاں دے اندر ایویں اپنی منمانیاں نہ کریا کر بلکہ اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری کریا کر۔ اللہ کریم فرماندے نے جیڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری کرن والا ہے اسی کل قیامت دے دن انہوں نبیاں دا ساتھ نصیب کران گے، اسی انہوں صدیقین دا ساتھ نصیب کران گے، اسی انہوں نے جناب شہداء دا تے صالحین دا ساتھ نصیب کران گے۔ اور اللہ فرماندے نے وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا، اے جڑا ساتھ اسی دینا نا اے تے ساتھ بڑی عظمت والا، بڑی شان والا اور بڑے مقام والا اے ساتھ ہے۔ اور جنہاں نو نبیاں دا
ساتھ مل جائے انہاں بندیاں دی عظمت اور شان دے کیا کہنے. تو آئیے پھر سب تو پہلا عمل تسی دنیا تے رہ کے اللہ تے دے رسول دی اطاعت اور فرما برداری کرنی ہے. وہ جڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کردا ہے اللہ کریم فرماندے نے یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اے ایمان والےو اللہ تے دے رسول دی اطاعت کرنی ہے. اگر تسی دی اللہ تے دے رسول دی اطاعت نہ کیتی تے یاد رکھیا جے میں اللہ تہاڈی زندگی دے سارے اعمال برباد کر دیواں گا. میں اللہ زندگی دے اعمال برباد کر کے تانوں جہنم دا ایندھن بنا دیواں گا. تو آئیے پھر ذرا جنت بھی ملے اور جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی ملے. رفاقت مصطفیٰ دے اندر سب تو پہلا عمل اللہ تے دے رسول دی اطاعت اور فرما برداری کرنی ہے. آئیے ذرا آگے غور کرنا. ہاؤ نظر آ جانے من مسلمان ہوئے کرنا چاہ رہے میری امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں اللہ کریم فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اللہ کریم فرماندے نے اسی انہاں بندیاں نو صدیق نبیاں دا ساتھ نصیب کر دیواں گے. آؤ ذرا مسلمانوں غور کر دے جانا آج جنت بھی ملے تے جنت دے اندر مصطفیٰ دا ساتھ بھی ملے. انج کر کے نہ میرے کملی والے محبوب دے کول ایک آن والا پیارا غلام آیا بھی آ کے عرض کر دے آقا جی آقا جی آقا جی اے کملی والیا میری سونیا محبوبا میں عرض لے کر کے آیا ہوں اے سونیا منو دسو نہ قیامت کدو قائم ہوئے گی. میرے نبی فرماندے نے او قیامت دے بارے سوال کرنے والے آؤ منو اے دے دس نہ تو قیامت دیاں تیاریاں کتنیاں کیتیاں نے. اے آندا سونیا میں کوئی بہتیاں تیاریاں نہیں کیتیاں میں کوئی بہتیاں نمازاں نہیں پڑھیاں میں کوئی بہتے روزے نہیں رکھے میں کوئی صدقہ خیرات بھی تو نہ زیادہ نہیں کیتا لیکن سونیا میں دنیا دے اوپر اللہ دے رسول دے نال محبت کرنا ہوں. اے سونیا میں اللہ دے نال بھی محبت کرنا ہوں اور سونیا میں تواڈے نال بھی محبت کرنا ہوں. میرے نبی کریم فرماندے نے او میرے پیارے غلام گل سن لے آ جڑا بندہ دنیا تے رہ کے او جی دے نال محبت کرے گا او جی دے نال دنیا تے رہ کے پیار کرے گا اللہ کل قیامت دے دل اسے بندے دے نال ہی انہوں کھڑا کرے گا اسے بندے دے ساتھ ہی اللہ انہوں نصیب کر دے گا. اگر تو دنیا تے میرنا محبت کرنا بھی اگر تو دنیا تے میرنا پیار کرنا بھی اللہ کل قیامت دے دن تینوں میرا ساتھ نصیب کر دے گا. اور میرے ویر تو بھی میرے نبی نہ محبت کریا کر تو بھی میرے مصطفیٰ نہ پیار کریا کر. اللہ کریم فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. فرمایا جڑا بندہ دنیا دے رہ کے اللہ دے نبی دی اطاعت کرے گا اللہ کریم فرماندے نے میں رب او دے نال محبت کراں گا. او جڑا میرے نبی نال پیار کرے گا میں رب او دے نال پیار کراں گا. او جڑا میرے نبی دے نال محبت کرے گا میں رب او دے نال محبت کراں گا اور میں دی زندگی دے پچھلے گناہاں دے معافیاں دے قلم بھی پھیر دیواں گا. اور کیتے اللہ کریم فرماندے نے قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. اللہ
کریم فرماندے نے اپنی مالاں نالوں اپنی اولاداں دے نالوں اپنی جاناں تے اپنے رشتہ داراں دے نالوں پوری دنیا نالوں ود کے میرے پیغمبر نال پیار کرنا وے اللہ کے پیارے نبی فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ وتربصوا حتی یأتی اللہ بامرہ میرے نبی کریم فرماندے نے سنو مسلمانوں اللہ دے نبی فرماندے نے اونی دیر تک تواڈے جو کوئی بندہ مومن نہیں ہو سکتا وہ جتنی دیر تک اپنے والدین نالوں زیادہ بلکہ پوری کائنات دے نالوں زیادہ وہ جتنی دیر تک ملنا محبت نہیں کرے گا انی دیر تک تواڈے جو کوئی بندہ مومن ہی نہیں ہو سکتا اے جڑا میرے نبی کو لایا آ کے آندا کملی والیا سونیا محبوبا میں دنیا تے کوئی بہتی مال تے نہیں کیتے لیکن میں دنیا تے تواڈے نال محبت کرنا وا آپ فرماتے نے پھر خوش ہو جاؤ اللہ کل قیامت دے دل ان اس محبت دی وجہ تو تینوں میرا ساتھ نصیب فرما دے گا آؤ پھر ذرا مسلمانوں او جڑا بندہ میرے نبی دے نال محبت کرے گا اللہ انہوں میرے مصطفیٰ دا ساتھ نصیب کر دے گا اللہ کریم فرماتے نے فَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اور کیڑا بندہ جنہوں میرے نبی دا ساتھ جنت دے اندر ملنا وے او جنہوں جنت بھی ملے تے جنت چ میرے مصطفیٰ دا ساتھ بھی ملے آ سنیا جے راتیں آندے نال او جڑا بندہ دنیا تے رہ کے میرے نبی دی سنت نہ پیار کردا وے او جڑا دنیا تے رہ کے میرے نبی دے طریقے نہ پیار کردا وے اللہ دے نبی فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ آپ فرماندے نے جڑا بندہ او دنیا تے رہ کے میری سنت نہ پیار کردا وے آپ فرماندے نے در حقیقت او میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نہ پیار کردا وے اور جڑا میرے نال پیار کردا ہے کان معی فی الجنہ آپ فرماندے نے اللہ نو جنت دے اندر میں محمد دا ساتھ نصیب فرما دین گے اللہ دے نبی علیہ السلام فرماندے نا میری سنت دے نال پیار کردا ہے اللہ انہوں جنت دے اندر میرا ساتھ نصیب کریں گے لیکن آج میں تو آنے آج یہ سنت یہ نام اگر نہ کریں گے کیڑا کوئی ایڈا گناہ ہے وہ ایسی سنت تو اتنا معمولی سمجھ کے چھڑ دینے ہم اور کئی بندے اللہ جاندا نماز تو بعد والیاں سنتا نہیں پڑھ دے اے جی سنت یہ نا ایدی کیڑی پوچھ ہونی ہے اور لیکن میرے نبی فرماندے نے بندہ دنیا تے رہ کے میری سنت دے نال پیار کرے گا وہ در حقیقت میرے نہ محبت کر دے اور جڑا میرے نہ محبت کر دے اللہ قیامت دے دن اس بندے نو جنت دے اندر میرا ساتھ نصیب فرما دیں گے اور تو تے میں نبی پاک دیاں چھوٹیاں چھوٹیاں سنتا لوں آج چھوٹا سمر کے دے چھڑ دینے ہم لیکن تینوں پتہ ہی نہیں انہاں چھوٹیاں سنتا دے عمل کرن دا اجر کتنا ہے ثواب کتنا ہے آپ ایک ذرا میرے نبی دی سنت کو اپنایا کر اور میرے نبی رات سوندے نے تے آپ دائیں کروٹ اپنا ہاتھ جڑا سجا ہاتھ رکھ کے آپ سجے رخسار دے نیچے رکھ کے میرے نبی دائیں کروٹ لیٹیا کر دے آج میں تو یہ سنت چھڑ دیتی ہے اور میرے نبی جدو جوتا پہن دے تے آپ سجا پیر پہلے پہن دے اور جدو جوتا اتار دے تے میرے نبی کھبا پیر پہلے اتار دے آج میں تو یہ سنت چھڑ چکی ہاں انہوں معمولی سمر کے چھڑ چکی ہاں اور میرے نبی جدو بھی چیر اپنی وال وان دے تے میرے نبی درمیان چو چیر نکال دے درمیان چو اپنے وال وان دے لیکن آج میں تو اس سنت کو معمولی سمر کے چھڑ دیتا ہے اور سنو ذرا میرے پاک پیغمبر علیہ السلام جدو اٹھ دے تے نبی پاک علیہ السلام آپ برتن دے اندر جدو نیند تو بیدار ہوندے آپ جنی دیر تک ہاتھ تو نہیں سا لیندے اونی دیر تک اسے برتن نو ہاتھ نہیں سا لگا دے میں تو اس سنت تو چھوٹا سمجھ کے چھڑ دیتا ہے اور ویک سنتا نہ پیار کریا کر ایک موضوع علیحدہ ہے نا اور جڑے بندے دنیا تے رہ کے میرے مصطفیٰ دی سنت نہ پیار کر دینے اللہ قیامت دا دن ہوئے گا اللہ انہاں بندیاں نو میرے مصطفیٰ دے ہتھوں حوض کوثر بھی نصیب کرے گا اور اللہ
اللہ جنت کے اندر میرے مصطفیٰ دا ساتھ بھی نصیب کر دے گا۔ اور جڑے بندے اج سنتا چھڈ کے تے اپنیاں مرضیاں چلاندے نے، او بدعات نو جنم دیندے نے اور بدعات نو ایجاد کردے نے، او کل قیامت دا دن ہوئے گا، انہاں دی سزا اتنی ہوئے گی۔ آ سنیا جڑے بندے دنیا تے رہ کے نبی پاک دی سنت کو چھڈ کے اور اپنیاں منمانیاں کر کے تے بدعات کو جناب اجاگر کردے نے، بدعات کو زندہ کر رہے نے، انہاں بندیاں دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے؟ ہاں نظر عزیزان من مسلمانوں ذرا سنیا جرد کرنا چاہنے ہوں، اللہ کریم فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ کریم فرماندے نے جڑے میرے پیغمبر دی دنیا تے رہ کے سنت دیاں مخالفتاں کرن والے، او جڑے میرے نبی دے طریقے دیاں مخالفتاں کرن والے، اللہ فرماندے نے انہاں بندیاں نو ڈرنا چاہیدا وے، آ دنیا تے کوئی انہاں نو فتنہ نہ لے، آ کوئی اپنی پکڑ دے اندر نہ لے لوے یا کل قیامت دے دن اللہ کریم فرماندے نے انہاں بندیاں نو دردناک عذاب نہ دیتا جائے۔ آؤ میرے مسلمان ویراؤ اپنے نبی دیاں سنتاں نہ پیار کریا کر، میرے نبی دیاں چھوٹیاں سنتاں نو سمجھ کے چھوٹا سمجھ کے نہ چھڑیا کر، بدعات کو جناب جب عام نہ کریا کر، انہاں بدعتاں نو نہ پھیلایا کر۔ آ سنو ذرا میرے نبی کریم فرماندے نے آ کل قیامت دا دن ہوئے گا، انج میں اپنے حوض سے کھڑا گھوماں گا، میں اپنے جناب امتیاں نو اپنے حوض دے وچوں پانی پلاندا گھوماں گا۔ ادھر میرے نبی کریم فرماندے نے ایک لوگاں دی جماعت میری طرف آندی ہوئے گی نا، انج جڑے ویلے میں سمجھنا نو ویکھاں گا اور میں کہاں گا میرے امتی آنے دے، لیکن انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار نو حائل کر دیتا جائے گا۔ میرے نبی کریم فرماندے نے اللہ سونیا تے میرے امتی سال انہاں دے درمیان تے میرے درمیان اللہ سونیا تو دیوار نو کیوں حائل کر دیتا وے؟ اللہ فرماندے نے میرے سونیا محبوبا ہے تے تیرے منن والے سال ہے تے تیرا کلمہ پڑھن والے سال، لیکن سونیا دنیا دے تیریاں سنتاں دیاں مخالفتاں کرن والے، دنیا تے نہ بدعات تو ایجاد کرن والے سونیا او بندے سال جنہاں نے دنیا تے تیری سنت نو چھڈ کے سونیا تیرے طریقے نو چھڈ کے اپنیاں منمانیاں کیتیاں، اپنیاں مرضی انہاں بندیاں نے چلائیاں نے۔ اس واسطے میرے ویر انہاں سنتاں دیاں مخالفتاں نہ کریا کر، انہاں سنتاں دے نال نفرتاں نہ کریا کر۔ سنو ذرا مسلمان بھائیو، آج کوئی بندہ اپنے گڈیاں تو شلوار نو اوپر کر لیتا وے، اللہ جاندا انہوں بھی لوگ کی مزاق کر دے نظر ہوندے نے۔ آج ہی ویکھو کیتے پیلی چ پانی لگان چلے آوے، ایدی لگدا شلوار اتنی ہے نا، او میرے ویرے تے میرے نبی دی سنت ہے، او میرے نبی دی سنت نو مزاق کردا وے۔ اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ او کدے اللہ دی پکڑ اندر نہ جائے۔ ہم میرے ویر دنیا تے سنتاں دے نال پیار کریا کر۔ آپ فرماندے نے من احب سنت فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا جڑا میری سنت نہ پیار کرے گا او در حقیقت میں محمد نہ پیار کرے گا، اور جڑا میرے نہ محبت کرے گا اللہ دے نبی فرماندے نے کان معی فی الجنہ، او میرے نال جنت دے اندر انج ہوے گا۔ اج جو دو انگلاں قریب قریب نے نا اللہ انہوں جنت بھی دے گا، اور جنت دے اندر میں محمد دا ساتھ بھی نصیب کر دے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او میرے ویر جمعہ دا خطبہ بھی میں دعا کر دے ماں آمین کے اللہ سونے سانو نبی دیاں سنتاں دے عمل کرن والا بنا دے، اللہ سانو سنت دے نال محبت کرن والا بنا دے۔ آ سنیا جڑا چوتھا بندہ وے او کیڑا جنوں اللہ جنت بھی دے گا اور جنت کے اندر میرے مصطفیٰ دا ساتھ بھی نصیب کر دے گا۔ اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔
اللہ قیامت دے دن اس بندے نو نبیاں دا ساتھ نصیب کر دے گا اللہ نو صدیقین دا ساتھ نصیب کر دے گا او جڑا میرے نبی دی سنت دے نال پیار کرن والا اللہ نو شہداء تے صالحین دا ساتھ نصیب کر دے گا آج چوتھا کیڑا بندہ وے آج انو قیامت دے دن اللہ نے جنت بھی دینی ہے تے جنت چ میرے مصطفیٰ دا ساتھ بھی دینا وے میرے نبی کریم فرماندے نے او بندے جڑے دنیا تے رہ گئے آج چلدیاں پھردیاں اٹھدیاں بیٹھدیاں او میرے تے کثرت دے نال درود پڑھن والے او میرے تے کثرت دے نال درود و سلام پڑھن والے او میرے ویر میں تے تو کدی اج نہ مہینہ گزر جاندا وے پورا ہفتہ گزر جاندا وے میں تے تو نبی پاک تے کدی درود ہی نہیں پڑھیا میں تے نبی پاک تے کدی سلام ہی نہیں پڑھیا اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا بے شک اللہ تے دے نورانی فرشتے اپنے نبی تے درود پڑھدے نے ایمان والے تسی بھی میرے نبی تے درود و سلام پڑھیا کرو او میرے ویر تینوں میں تے تو اتنے اپنی دنیا اندر مصروف ہو گیا نا انہوں میں نبی پاک تے درود پڑھنا بھی یاد نہ رہا انہوں میں تے ٹائم ہی کوئی نہیں نبی پاک تے درود پڑھنا او تیری میری زندگی اندر او کتنے جمعے آئے نے میں تو کدی جمعے والے دن بھی مصطفیٰ تے درود نہیں پڑھیا سنو میرے نبی فرماندے نے او جڑا بندہ میرے تے درود پڑھنا بھول گیا او انجی سمجھے کہ جس طرح جنت دا رستہ بھول گیا او جڑا بندہ میرے نبی فرماندے نے او میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا آپ فرماندے نے او بندہ دنیا دے بھی لاندی ہے او قیامت دے دن بھی لاندی ہے او دے تے فرشتیاں دی لعنت ہے اللہ دی بھی لعنت ہے آؤ ذرا مسلمان بھائیو اگر چاہنا تیری میری زندگی چ بہاراں پیدا ہو جان پھر میرے نبی تے درود و سلام پڑھیا کر میرے نبی تے اڑدا بیٹھدا درود پڑھیا کر آن والا میرے نبی کو لایا آندا سونیا میں دعا دے اندر کتنا حصہ تواڈے تے درود پڑھاؤ اے سوال کردا گیا میرے نبی نو جواب دے دے گے اے بندہ آندا سونیا میں اپنی پوری دعا دے اندر ہی آپ دے درود پڑھیا کراں گا آپ فرماندے نے میرے صحابے اگر تو اے کام کر لوے پھر تینوں رب کولوں کچھ منگن دی لوڑ ہی نہیں پوے گی اللہ تینوں پہ نہ منگے عطا فرما دے گا سنو جڑے بندے دنیا دے رہ گئے میرے نبی تے کثرت دے نال درود پڑھن والے اللہ انہاں دی دنیا بھی بہتر کر دے گا اللہ قیامت والے دل انہاں نو نبی پاک دا ساتھ بھی نصیب کر دے گا آپ فرماندے نے ان اول الناس یوم القیامت اکثرهم علی الصلاۃ آپ فرماندے نے جڑے بندے میرے تے دنیا تے کثرت نال درود پڑھن والے او سب نالوں زیادہ قیامت دے دن او بندے میرے نالوں سب نالوں زیادہ قریب ہون گے نا او سب نالوں زیادہ او جڑے میرے تے دنیا تے درود پڑھن والے اللہ انہاں بندیاں نو میرا ساتھ نصیب کر دے گا آؤ پھر ذرا مسلمانوں تو بھی میرے نبی تے کثرت نال درود پڑھیا کر تو بھی میرے مصطفیٰ تے اڑدا بیٹھدا کثرت نال درود پڑھیا کر سنو ذرا مسلمان بھائیو او جنت بھی ملے تے جنت چ مصطفیٰ دا ساتھ بھی نصیب ملے اے پہلا بندہ جڑا اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری کرن والا اللہ اونوں جنت چ میرے مصطفیٰ دا ساتھ نصیب کرن گے اور دوسرا جڑا بندہ میرے نبی دے نال محبت کرن والا اپنی جان نالوں ود کے محبت کرن والا اللہ اونوں بھی جنت دے اندر میرے مصطفیٰ دا ساتھ نصیب کرن گے اور تیسرا بندہ او جڑا میرے نبی دی سنت دے نال محبت کرن والا اللہ اونوں بھی جنت چ میرے مصطفیٰ دا ساتھ نصیب کرن گے اور چوتھا بندہ او جڑا میرے نبی تے کثرت نال درود پڑھن والا اللہ اونوں بھی جنت چ میرے مصطفیٰ دا ساتھ نصیب کرن گے اور کیڑا بندہ وے او جنوں میرے نبی نال قیامت دے دن اللہ نے جنت چ ساتھ نصیب کرنا وے آپ فرماندے نے من آل جاریت آپ فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیاں دو بیٹیاں دتیاں نے آپ فرماندے نے انہاں بیٹیاں نال نفرتاں نہیں کردا انہاں بیٹیاں دے نال پیار کردا وے انہاں بیٹیاں دے نال محبت کردا وے او میرے ویر انہاں بیٹیاں نال نفرتاں نہ کریا کر انہاں بیٹیاں دے نال محبت کریا کر اے تے بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں نے اج تیرے میرے
میرے معاشرے اندر کئی ایسے بندے بھی نے جڑے بیٹیاں نہ نفرتاں کر دے لے او جڑے بیٹیاں نہ محبتاں کر دے نظر نہیں ہوندے اللہ جاندا میرے سامنے ایسے بھی کتنے معاملات دے نہ اج دے گھر اندر خبر دتی گئی اج تواڈے گھر اندر بیٹی پیدا ہوئی ہے نہ تے باپ اگے ود کے بیٹی دا چہرہ ہی ویکھنا اونے گوارا نہیں کیتا اینا بیٹیاں نہ نفرتاں نہ کریا کر تے بیٹیاں نہ محبتاں کرنا وے تے نہ بیٹیاں نہ پیار کرنا وے تے نہ بیٹیاں تے مر جانا وے اگر تینو رب بیٹی تے بھی دے وے تو اینا بیٹیاں دی پرورش بھی کرنا وے اج دو جائیداد دی تقسیم دیاں باریاں ہوندیاں نے او تو اینا بیٹیاں تے ظلم تے زیادتی کرنا وے اگر کپڑے لے کے دتے تاوی تو اینا بیٹیاں نہ ظلم کیتا اگر تو اینا نو عیدیاں پتراں نو دتیاں تاوی تو اینا بیٹیاں نہ ظلم کیتا اگر تو اینا نو کوئی چیز لے کے دتے تاوی اینا بیٹیاں نہ ظلم کیتا اگر جائیداد دی تقسیم دیاں باریاں آؤ تے تاوی تو اینا بیٹیاں نہ ظلم کرنا وے اینا بیٹیاں نو حصے نہیں دیتا تو دیانا پترو آج جلدی کرو گھوٹے لوا لواؤ آگی دے دیاں حصے نہ مگلے آگی دے دیاں نو جائیدادا جو حصے نہ دینے پہ جاؤ اگر دینو اینی ایتیاں پیڑیاں لگ دیاں سر اینا جم دیاں نو ایمان ہونداؤ اینا جم دیاں نو کسے ٹوئی امت نہ پاؤنداؤ آج سنو جنے بندے آج دنیا تیرا کہ کسے دا حق مارن گے میرے نبی کریم فرمان دے دے کل قیامت دا دن ہوئے گا اللہ سے بندے نو ستا زمینہ چے دنسا کے رکھ دے گے اینا بیٹیاں دے جائیداد جو ہی سے مرن والے آؤ کل قیامت دا دن ہوئے گا او تیرا گرے بان ہوئے گا اینا بیٹیاں دے ہاتھ ہونگے نہ اللہ دی عدالت چے تینوں بیٹی لائے کے کھڑی ہوئے گے او جڑے بندے دنیا تے رہ گئے اینا بیٹیاں نو جناب اگر پیسے دیتے تے پترہ نو دیتے اگر بینک بیلنس دیتا تے پترہ نو دیتا تو تے انیاں نفرت اینا بیٹیاں نہ کرنا وے اگر جائیداداں دیدیاں تے نہ پترہ نو دیدیاں اگر کوٹھیاں دیدیاں تے نہ پترہ نو دیدیاں اگر قلعے دیتے تے نہ پترہ نو دیتے اگر مربع دیتے تے نہ پترہ نو دیتے او باپ نو تو سمجھ جون دیئے یہ تو ایک ہی پتر ٹھڈے مار گئے او تکے مار کے اپنے گھر جو اپنے باپ نو کر دے لے او تو باپ نو بیٹی دی قدر دا پتہ لگ دا وے او جدو باپ مردہ وے تے تی دے بوئے تے جا کے مردہ وے اوہ لکو آج دے جمعے اندر میں تینوں ایک پیغام دے دے ماؤ اوہ پوت کا پوت ہو جان دے لیکن تیاں کدی ماں پیاں دے سامنے چھڑ دیا ہو تیاں ماں پیاں دے بیماریاں سامنے نہیں آنے او تیاں ماں پیاں دے جنازے سامنے نہیں آنے او تیاں ماں پیاں دے دکھ دردیاں سانجیاں ہو جانیاں نے اگر تی لکھا میل دور بھی ہوگے انہوں انہی اپنے بچیاں دی فکر دے او جنہوں نے اپنے ماں باپ دی فکر دے تو اینا بیٹیاں نہ نفرتاں کرنا وے اوہ مسلمان سنو ناؤ اگر دنیا تو بابل چلے جاول یہ پتر تے ایک واری رو کے چپ کر جاندے لے لیکن تیاں ایڈے درد نہ روندیاں لے میں ویکھیا باپ دی میت دے پترانو ہس دیاں بھی ویکھیا وے پترانو جناب آپس اندر گلاں کر دیاں بھی ویکھیا وے لیکن اصل دکھ دے تیاں نو لگ دے نے لاؤ او تیاں نو ساری عمر دے روگی لگ جاندے لے اوہ بابل مر جاول دے تیاں واسطے کر دے بوئے بابل دے باندھو جاندے لے اوہ اینے درد نہ تیاں روندیاں لے اینے درد نہ روندیاں لے او گلیاں دے ککھانو بھی روا کے رکھ دیندیاں لے اینا بیٹیاں نہ نفرتاں نہ کریا کر او میرے نبی کریم نو اللہ نے 4 تیاں دیتیاں تے میرے نبی نے شکر ادا کی دے اللہ نے شعیب نبی نو 2 تیاں دیتیاں ایک دن بھی اپنے رب دے گلے تے شکوے نہیں گئے اوہ میرے ویرے تے میرے مولا دیاں مرضیاں دے اے تے میرے مولا دی دے دے او جنو چاہوے تیاں دے وے اے بھی میرے مولا دی مرضی او جنو چاہوے پتر دے وے اے بھی میرے مولا دی مرضی او جنو چاہوے رمیاں بارشاں پا دے اے بھی میرے مولا دی مرضی او جنو چاہوے کچھ بھی نہ دے وے اے بھی میرے مولا دیاں مرضیاں دے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما
اوے دھیاں دیوے پت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے ان کون پوچھدا اوے بڑھا باپ شعیب دے پت کوئی نہ بھیاں دیاں بکریاں چار دیاں ولے شعیب دا نہیں سے جی کردا میں چکھا لذتا اس بہار دیاں ان کون آکے تمہیں کی کرنا اتنے مرضیاں رب غفار دیاں اوہ دار اصل کی دے دے گندیاں نے اوہ شانہ سنجیاں ہی نہیں کردگار دیاں اوہ بیٹیاں نہ نفرتہ کرنا دے انہ مشرقین مکہ دا مسینہ وَإِذَا بُشِرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ فرماندے نے جدو انہاں بیٹیاں دی خوشخبری دیتی جاندی ہے نا انہاں دے چہرے گمی دے نال سیاہ ہو جاندے نے او بیٹیاں دی خبر سن کے انہاں دے چہرے سیاہ ہو جاندے نے آؤ ذرا مسلمان بھائیو آجڑے بندے دنیا تے رہ کے نہ بیٹیاں دی پرورش کر دے نے میرے نبی فرماندے نے من آلا جاریت ہے اللہ دے نبی فرماندے نے او جنوں رب نے دو تیاں دی دیاں نے اگر انہاں بیٹیاں دی پرورش اچھی انداز دے نال کردا وے انہاں دے کپڑیاں دا خیال رکھدا وے انہاں دے جناب پڑھائی لکھائی دا خیال رکھدا وے ادھر بیٹیاں جوان ہو گئیاں نے انہاں بیٹیاں دے اچھے گھر دے اندر رشتے کر دیندا وے میرے نبی فرماندے نے دو بیٹیاں دی پرورش کرن والا بندہ کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو میرا ساتھ جنت دے اندر نصیب کر دیں گے اللہ اس بندے نو جنت دے اندر میرا گوانڈی بنا دیں گے نا ایک پوچھن والے نے پوچھیا سونیا آج جنو صرف رب نے کدی ہی دیتی ہوئے آپ فرماندے نے ایک بیٹی دیاں پرشا کرے اللہ اینو بھی جنت چ میرا نام نصیب کر دے گا اور سنو لوگو آج جنت بھی ملے تے جنت چ مصطفیٰ دا صاحب بھی نصیب ہوئے اللہ کریم فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اور جڑا بندہ دنیا تے بیٹیاں نہ محبت کرن والا ہو بیٹیاں دی پرورش کرن والا ہو اللہ انہوں جنت چ میرے مصطفیٰ دا سام نصیب کر دے گا اور سنو میانے پوریو اردا گرہ آنے والو اور محمدی مسجد جمعہ پڑھنے والو آج سن لو اور جنت بھی ملے جنت چ مصطفیٰ دا سام بھی ملے اور کیڑا بندہ بھی اور جنہوں رب جنت چ میرے مصطفیٰ دا پڑوس نصیب کرے گا آپ فرماندے نے انا وکافل الیتیم فی الجنت ہاکذا آپ فرماندے نے دنیا تے رہ گئے او جیڑا یتیم نہ محبت کرن والا او جیڑا یتیم دیاں کفالتاں کرن والا او جیڑا یتیم نہ محبت کردا وے آپ فرماندے نے اللہ نو جنت چ میرا ساتھ نصیب کر دین گے نا او میرے ویرے نہ یتیماں نہ پیار کریا کر انہاں یتیماں نہ محبت کریا کر اینا یتیمہ نہ نفرت نہ کریا کر اللہ فرماتے نے وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا اِنَّا نَخَافُ مِن رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ اور سنو ذرا مسلمان بھائیو اللہ کریم فرماندے نے نہ یتیمانہ محبت کریا کرو نہ یتیمانہ پیار کریا کرو اور جڑے بندے دنیا تے یتیمانہ پیار کر دے لے اللہ فرماندے نے وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا
اللہ دے نے مانا نو قیامت دے دن جنت دے مانگا اے میرے نبی فرمان دے نے رب یتیمانا محبت کرنے والے نو آج جنت بھی دے گا تے جنت مصطفیٰ دا ساتھ بھی دے گا او میرے ویرے نا یتیمہ دیاں زندگیاں پڑیاں کیاں گنیاں دے اینا یتیمانا پیار کریا کر او لوگو اگر دنیا تے بابل چلے جاول اے پیچھے اولادہ رول جاندیاں دے اگر دنیا تے بابل چلے جاول وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اگر دنیا تے بابل چلے جاول او جڑے پیار بابل دے دے او نار رل کے جمن والے پھیریاں نے نہیں دے او جڑے پیار بابل دے دے او پیار کدی چاچیاں تے تائیاں نے نہیں دے او جڑے پیار بابل دے دے او پیار کدی تیرے نار تے بلیاں نے کوئی نہیں دے او جڑے پیار بابل دے دے او پیار کدی تیرے کسے یار تے رشتے دار نے نہیں دے او میرے ویرے نا یتیمہ دیاں زندگیاں بڑیاں کیاں گندیاں نے اگر بابل چلے جاول تے پھر لوکاں دیاں مزدوریاں کرنیاں پہ جاندیاں نے اگر بابل چلے جاول تے لوکاں دے تانے سننے پہ جاندے نے اگر بابل چلے جاول تے لوکاں دیاں نوکریاں بھی کرنیاں پہ جاندیاں نے او اینا یتیماں دے نال اینا محبتہ کریا کرنا او میرے نبی یتیمانہ محبتہ کرنے والے او میرے نبی یتیمانہ پیار کرنے والے او جڑے بابل دنیا تو چلے جاول انہاں کدی سارا نہیں موڑیا او جڑے چلے جاول انہاں نے کدی آ کے دوبارہ حال ہی نہیں بچے او ٹوٹے گیا تو تاں جڑا بولیاں سی پامدا رہ گیا پنجرا خالی ڈر پیا آمدا او کسے دے دل ذرا تسنی آمدا پڑھن پوشاک تھا تھائے او گالی بڑی وڈی کر لگاوے ایتھے بندے آؤ پرونا تو آیا تے پرونیانو جانا پیندائے ایتھے بندے آؤ پرونا تو آیا تے پرونیانو جانا پیندائے ایتھے کسے نئے پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھا نہ لو گمبا دفنایا اینا ہتھا نہ لو میں بابا دفنایا آج بھی میرے مجمع چ کئی ایسے بیٹھے نے او جنہاں نے اپنے بابلا دیاں قبراں چ مٹیاں پا گئے اپنے بابلا نو ہمیشہ لی قبراں چ دفن کر کے بیٹھے نے او میرے ویری داتے آؤ گیا لیکن باپ دیاں محبتہ نظر نہیں آنی او عیدہ دے آؤ گیا لیکن باپ دے پیار نظر نہیں آنے او ایتھے بندے آؤ پرونا تو آیا پرونیانو جانا پیندائے ایتھے کسے نئے پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھا نہ لو بابا دفنایا پرونیانو جانا پیندائے اوہ پوچھی انا ماما کلو انہ دا کی حال اوہ پوچھی انا ماما کلو انہ دا کی حال او ٹور گیا جنہ کلو گبرو جوان انہ ماما میں رک سینے لایا پرونیانو جانا پیندائے او پوچھی انہ پترا کلو انہ دا کی حال او ٹور گیا جنہ کلو بابا جوان انہ یتیمہ میں رک سینے لایا پرونیانو جانا پیندائے او سنو ذرا مسلمانو اینا یتیمانہ پیار کریا کر او اگر بابل چلے جامل تے عیدہ دیاں خوشیاں مک جاندیاں دے او جن جب بابل عیدہ دے ول او جلا جان دا کدی چاچی عیدہ نہیں دی دیا ادھر 2 فٹ دے فاصلے تے یتیم پتیجے پتیجیاں بیٹھیاں دے ادھر تیرے پتر جمے ادھر تیرے سامنے بیٹھے لیتا ہوں اے پتر
تیرے نال ضداں کردے نے بابا مینوں اینی ہی چاہیے اب مینوں 1000 ہی چاہیے اب مینوں 5000 چاہیے نا دوسری سائڈ تے یتیم بیٹھے نے اللہ جاندا خاموش بیٹھے نے انہاں نے تیرے سامنے ضداں نہیں کیتیاں انہاں نے تیرے کول عیداں نہیں منگیاں انہاں نوں پتہ وے او ساڈیاں ضداں پوریاں کرن والا میانے پورے دے قبرستان چ جا ستا وے انہاں نوں پتہ ساڈیاں ضداں پوریاں کرن والا او شہاب پورے دے قبرستان چ جا ستا وے انہاں نوں پتہ وے او ساڈیاں ضداں پوریاں کرن والا عدالت گڑھے دے قبرستان چ جا ستا وے او میرے ویری دادے نو وے او جنج اپنے پتراں نوں عیدی دینا وے او جنہ یتیم بھتیجے بھتیجیاں نوں عید دیا کر انہاں نوں بابلاں دیاں یاداں نہ یاد دیا کر انہاں نوں بابلاں دیاں جدائیاں یاد نہ یاد دیا کر سنو ذرا میرے نبی انہاں یتیماں نہ محبت کرن والے انہاں یتیماں نہ پیار کرن والے اج میرے نبی دادے نے لاؤ میرے نبی عیدگاہ دی طرف جاندے نے ادھر ایک یتیم بچہ کھڑا وے او جن کپڑے بھی نہیں پہنے میرے نبی دے کول گئے لاؤ آندے نے بچیا جی عید دے تو میرے پتر جب کپڑے کیوں نہیں نویں پہنے آندے سونیا او جن مینوں نویں کپڑے لیا کے دینے سن او تے میرا بابا قبراں نوں ٹر گیا وے او جن مینوں عید دیاں خوشیاں وکھانیاں سن او تے بابا ہمیشہ دے سفر تے روانہ ہو گیا وے او میرے نبی نو اپنیاں یتیمیاں یاد آ گئیاں میرے نبی نو اپنے بچپن یاد آ گئے میرے نبی اس یتیم نو اپنے نال اپنے گھر اندر لے کے گئے میرے نبی نے نو نہلایا دلایا آپ نے نیا کپڑا لباس پہنائے آپ فرماندے نے پتراؤ اگر تینوں باپ دیاں جدائیاں ستاول تے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنا باپ سمجھ لے میں تیرا باپ آؤ عائشہ تیری ماں وے اگر تینوں ماں دیاں یاداں ستاول تے عائشہ نو اپنی ماں کہہ لیا کرنا میرے نبی فرماندے نے او تواڈے گھراں دے وچوں سب تو بہترین گھر ہوے او جس گھر دے اندر یتیم دی پرورش ہوے او جس گھر اندر یتیم نہ پیار ہوے او میرے ویل ایتاں عمل اینا یتیماں نو بابلا دیاں جدائیاں کدی نہ یاد آندے وے اینا بابلا نہ بڑیاں بغاراں اینا بابلا نہ بڑیاں رونقاں او ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں پاواں واپسی راندے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں او ڈیگر پئی مڑ شام محمد لوگ گرانوں آئے او نہیں آندے پھر محمد او جنہاں نو موت لے جاوے او ملا ملیاں دا یا رب لیاں دا او نبی پیر امام زادے سنگ چھڑ گے اینا یا رب لیاں دا ایک دن اسامی مدنے ٹور جانا او کنڈا مار کے اینا حویلیاں دا میرے نبی فرماندے نے انا وکافر الیتیم فی الجنت ہاکذا آپ فرماندے نے جڑا بندہ دنیا تے نہ یتیماں نہ پیار کردا وے اینا یتیماں نہ محبت کردا آپ فرماندے نے او بندہ تے میں جنت چ انج نال نال ہوواਂਗੇ اج انج دو انگلیاں نال نال لے اللہ اس بندے نو جنت چ میرا سام نصیب کر دے گا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ دن میں نو جنت بھی عطا کرے اور جنت نبی پاک دا صاحب بھی عطا کرے اللہ گناہگار بڑیاں خطا کار بڑیاں لیکن اللہ تیری رحمت دے طلبگاراں اللہ جتنے آئے نے اللہ سب نو اپنی رحمت نال جنت دے اندر مصطفیٰ دا صاحب نصیب فرما دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.